والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بلا لو نا اپنے صحیح دربار میں بلا لو نا اپنے صحیح دربار میں سب کہہ لو بلا لو نا اپنے صحیح دربار میں. کب سے کھڑا ہوں میں کب سے کھڑا ہوں میں انتظار میں. بلا لو نا اپنے صحیح دربار میں بلا لو نا اپنے صحیح دربار میں. ٹوٹ نہ جائے کہیں سانس کی مالا ٹوٹ نہ جائے کہیں یہ سانس کی مالا. آئے وہ دن رحمت والا آئے وہ دن رحمت والا. کوئی میں جاؤں پیا کے میں جاؤں پیا کے دیار میں. بلا لو نا
اپنے صحیح دربار میں بلا لو نا، اپنے صحیح دربار میں کب سے کھڑا ہوں میں، کب سے کھڑا ہوں میں انتظار میں، بلا لو نا اپنے صحیح دربار میں، بلا لو نا اپنے صحیح دربار میں۔ حمد و صلات کے بعد حال کے کل مال کے کل کا لکھوں کا شکر ہے کہ جس رب نے ہمیں اس پاکیزہ محفل میں بیٹھنے کا موقع فراہم کیا ہے اور توفیق عطا کی ہے۔ آج کا یہ پروگرام عزیزم بھائی عبدالرزاق صاحب اور بھائی ذوالفقار صاحب ان کے والد گرامی کے ختم 10واں کے ساتھ تعلق رکھتا ہے۔ انہوں نے مجھے حکم کیا، میں نے وعدہ کیا، اللہ تعالیٰ نے مجھے وعدہ وفائی کی توفیق عطا فرمائی۔ دعا فرمائیے کہ اللہ تعالیٰ ہر مسلمان کو وعدہ وفا کرنے کی ہمت اور توفیق عطا فرمائے۔ اللہ کی لاریب کتاب سے جس آیہ مقدسہ کو فقیر نے موضوع سخن بنایا ہے، بچہ بچہ اس آیت کا ترجمہ مفہوم سمجھتا ہے کہ ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے۔ بولو، ہر نفس نے، یوں سمجھ لو کہ جو بھی اس دنیا میں آیا ہے اس نے ایک دن دنیا سے جانا ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی پیر ہے، چاہے کوئی صغیر ہے، چاہے کوئی شاہ ہے، چاہے کوئی گدھا ہے، چاہے کوئی چھوٹا ہے، چاہے کوئی بڑا ہے۔ لیکن ایک دعا ہمیشہ کرنی چاہیے کہ اللہ ایمان کی موت عطا کرے۔ در حقیقت ایمان والے کا مرنا بھی کمال ہے اور ایمان والے کا جینا بھی کمال ہے۔ آپ دیکھو نا، جینا کمال تو یہ ہے کہ وہ اچھی زندگی گزار کے جاتا ہے۔ لوگ کہتے ہیں بھائی کیا بات ہے بابا جی کی، کتنی اچھی زندگی گزاری ہے، کسی سے زیادتی نہیں کی، کسی سے کوئی چھینا نہیں، کسی کا دل نہیں دکھایا۔ اور موت اس اعتبار سے بے مثال ہے، آقا علیہ السلام نے ارشاد فرمایا جب ایماندار آدمی کی موت کا وقت آتا ہے، ذرا توجہ فرمائیں جان کیسے نکلتی ہے۔ جب کسی مومن مرد یا عورت کی موت کا وقت آتا ہے تو حضرت اسرائیل ایک خوبصورت شکل میں، کس شکل میں؟ بولو ذرا، بولنے پر کوئی پابندی نہیں۔ بولنے سے روزہ نہیں لگتا، بولنے سے روزہ لگتا ہوتا تو میں شاید تمہارے سامنے نہ بیٹھا ہوتا۔ میں 2 جگہ پہ جمعے پہ بھی الحمدللہ خطاب کرتا ہوں، پہلے ٹائم بھی کوئی پروگرام ہوتا ہے، ابھی رات کو پھر 2 پروگرام ہے الحمدللہ۔ تو یہ کمال میرا نہیں، کمال والے کا ہے۔ بولنے سے روزہ نہیں لگتا، اس لیے پریشان نہیں ہونا۔ باؤ پریشان ہو رہا ہے، روزہ نہیں لگتا انشاءاللہ بولنا۔ میں گارنٹی دینا، جڑا اللہ تے اللہ دے رسول دا ذکر کرے روزہ سو اللہ تعالیٰ آسانیاں پیدا کرتا ہے۔ میں کوشش کرنا پنجابی چ گل کراں، سنو۔ جدو مومن مرد یا عورت دی موت دا وقت آندا ہے نا تے اللہ تعالیٰ حضرت اسرائیل نو بھیجدے نے، تے اسرائیل آندا ہے سونی صورت وچ۔ کیڑی صورت؟ تے سونی صورت وہ نہیں ہوندی جنوں ویکھیا انگریز یاد آوے یا جنرل مشرف صاحب یاد آن۔ سونا انہوں آندے نے جنوں ویکھیا اللہ تے اللہ دا رسول یاد آوے۔ گل ہی سمجھا رہی ہے؟
سونا او ہوندا ہے جنوں تکیاں اللہ تے اللہ دا حبیب نظر آوے تے یاد آوے. یہ مسلم شریف دی حدیث ہے. حضرت عبداللہ ابن عباس نے حضور کو پوچھا یا رسول اللہ اے دسو اللہ دا بندہ کون ہے؟ تو جو میرے وال کرو ذرا, میں کدا بندہ تسی کدے بندے ہو؟ لیکن صحابی سوال کرتا ہے سونے دسو تسی دسو اللہ دا بندہ کون ہے؟ آقا علیہ السلام دے گلاب دیاں پتیاں جیسے لب حرکت وچ آئے تے سرکار نے فرمایا اذا ذکروا ذکر اللہ. فرمایا اللہ دا بندہ او وے جنوں تکیاں اللہ ہی یاد آ جائے. جنوں تکیاں اللہ یاد آ جائے. سونا انہوں آندے نے جنوں تکیاں اللہ تے اللہ دا حبیب یاد آوے, حضور دیاں سنتاں یاد آ جان, آقا دی عطاواں یاد آ جان. پوچھیا ایسی صورت میں جدو حضرت اسرائیل آندے نے نا وہ مرن والے نو اپنا رب یاد آ جاتا ہے. اسی وقت دی زبان تو نکلدا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. او دی زبان تو کلمہ جاری ہوندا ہے. یہ بھی مسلم شریف دی حدیث ہے اور مسلم سیاستہ وچ بخاری شریف تو بعد سب تو پہلے درجے دی کتاب مسلم شریف ہے. قرآن تو بعد بخاری شریف تے بخاری شریف تو بعد مسلم شریف. یہ بھی گل یاد رکھو مسئلے دی. مسلم شریف دی حدیث سے حضور نے فرمایا جنہیں مردے وقت اللہ دی توحید تے میری رسالت دی گواہی دیتی نا میں محمد انہوں جنت دی بشارت دینا. اسے واسطے آندے نے پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے. ہیں جی ہر بندہ ایمان دا دعوے دار ہے لیکن دعا کرو اللہ توڑ دا ہوئے, اللہ دے وچ استقامت عطا کرے. جدو سونا ویکھدا نا انہوں رب یاد آ جاندا ہے تے رسول یاد آ جاندا ہے, کیونکہ حضور نال سونا تے ہے ہی کوئی نہیں, رب نے بنایا ہی کوئی نہیں. او بولو تے صحیح, کوئی ہے نبی نال سونا؟ اللہ نے حبیب نال سونا بنایا ہی کوئی نہیں. میاں صاحب آ فرماندے نے جاؤ نی, آ فرماندے نے جاؤ نی کوئی ڈھونڈ لے آؤ, او جس دے ہجر وچ میں موئی ایڈا سونا کتھوں لبا, او ایڈا سونا جمعیا نہ کوئی. آپ فرماتے نے لباں تے تاں جے کوئی سونا ہوئے تے جدو اللہ نے بنایا ہی نہیں ایڈا سونا. اللہ نے اپنے حبیب نو پوچھ پوچھ کے بنایا, جویں حضور نے چاہیا اوویں بنایا. حضرت حسان بن ثابت کہندے نے نا حضور دی بارگاہ چ آندے نے سونیا تسی تے انج سونے ہو جویں رب نے تانوں پوچھ پوچھ کے بنایا ہے. اور یہ حقیقت ہے اللہ نے سونے دا نور رکھیا سامنے. فرمایا حبیبہ دس نہ کہو جہا بناواں. عرض کیتی یا اللہ پوچھن دی ضرورت کیڑی ہے, جویں چاہے بنا دے. اللہ نے فرمایا 1,24,000 بنائے نے اپنی مرضی نال. آدم نو بنایا اپنی مرضی نال, شیس نو بنایا اپنی مرضی نال, ادریس بنایا اپنی مرضی نال, زکریا نو بنایا اپنی مرضی نال, یوسف تے یحییٰ نو بنایا اپنی مرضی نال. فرمایا تنو بنانا ہے حبیب تے تنو بنانا ہے تیری مرضی نال. تو جو ہے نا میرے والے عرض کی تھی مولا پھر یہاں تے پوچھنا نہیں سی تے جے پوچھ لی تے انج دا بنا دے چہرہ میرا ہوئے وچ جلوہ تیرا ہوئے. اے پروردگار یا تے پوچھنا نہیں سی تے جے پوچھ لیا انج دا بنا دے چہرہ میرا ہوئے وچ جلوہ تیرا ہوئے, لوگی ویکھن مینوں رب کہن تینوں.
فرمایا لوکی ویکھن مینوں تے رب کہن اللہ نے پھر ایویں دا ہی بنایا ہے جیڑا حضور نو ویندا سی نا بڑا سوہنا بھی ہوے. میں تانوں ایک حدیث سنا لگا بڑی پیار والی. میں دعوت نہیں کرتا تساں پہلا سنی نہیں ہوے گی. صحابی دا نام ہے موصب بن عمیر رضی اللہ تعالی عنہ. ایڈا سوہنا صحابی, ایڈا سوہنا جوان جدا حسن ویکھن واسطے لوکی 3 دن پہلا راہاں چ بہ جاندے سن. ایڈا سوہنا جوان 3 دن پہلا کسی نو پتہ لگدا سی نا او پرسوں اتوں موسم نے گزرنا ہے تے لوکی راہ مال کے بہ جاندے سن. آپ اندازہ کرو کڈا سوہنا ہوئے گا, وہ کتنا حسین تے جمیل ہوئے گا. حضرت موسم بن عمیر تے امیر کنا توجہ میرے ول کرو. امیر ہونا کہ اے بٹنا دی جگہ تے ہیرے لگے سن. امیر ترین عورت دا پتر موسم بن عمیر رضی اللہ تعالی عنہ, جدا حسن تے جمال تے پیسہ تے ہیرے تے لباس تکن واسطے لوکی 3 دن پہلے راہ مل کے بہندے سن. ایک دن میرے سونے دا بھی دل کر آیا میں بھی موسم نو ویکھاں جا کے. ادھروں او حسن دا پیکر ٹریا, ادھروں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم چلے. لوکی راما مل کے بیٹھے نے. جدو موسم تے نظر پئی نا حضور دی تے موسم دی نظر پئی حضور تے اپنا حسن بھول گیا, اپنا جمال بھول گیا, اپنے شباب تے کمال نو بھول گیا. جدو یار نے پائی نا اکھ وچ اکھ تے تکیا غور نال, یہ کوئی عام اکھاں تے نہیں سننے تے او اکھاں سن جنہاں رب نو تکیا سی. انج رب کعبہ دی قسم جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اکھ دے وچ اکھ پائی, میرے آقا علیہ السلام نے موسم دی اکھ وچ اکھ جدو پائیے, موسم نو اپنے حسن تے بڑا گمنڈ تے بڑا ناز ہے, لیکن جدو نبی پاک دے ودوہا دے مکھڑے نو تکیا اپنے حسن نو بھول گیا تے محمد دے قدماں وچ آ کے ڈگ پیا. لوکاں ویکھیا موسم رسول اللہ دا ہو گیا, کلمہ پڑھ لیا. عرض کیتی سونے بڑے بڑے سونے ویکھے نے, میں آپ بھی بڑا سونا پر تیرے ورگا کوئی نہیں. جنہوں رب نے پوچھ کے بنایا ہوئے پھر اللہ فرماندا ہے جڑے سچے وچ یار نو بنایا میں سچے ہی ٹھا چھڈیا ہے. یہ وکری گل ہے. ہن اج کل دو لتیا مولوی آندا نہیں جی ہے تے ساڈے جے ہی نے نا. میں کہا مولوی جی کی دلیل ہے کہ انہاں دے بھی ہاتھ ساڈے بھی ہاتھ. او میں کہ ہاتھ پیر تے باندر تے بھی ہوندے نے, جے تانوں باندر آکھے بندہ تے پھر ویکھو نا کتنی گندی گل ہے. ہتھاں پیراں نال نبی دی تلاش کردے ہو تے نبی دی پہچان کردے ہو. اوے میرا نبی تے ہووے جدی انگلی اٹھے تے پتھر کلمہ پڑھ دے. میرا نبی او جدی انگلی اٹھے تے ڈوبیا سورج واپس پلٹ کے ہوندا ہے. میرا نبی او وے جدی انگلی اٹھے تے 14ویں دا چن ٹکڑے ہو کے مصطفیٰ دے قدماں وچ ڈگدا ہے. یہ شان سی رسول اللہ دی. تو دوجی واری سالن منگے تینوں جنانی ڈوئیاں مار دیے. نبی پاک تے او نے اللہ دی قسم اگر کھوہ وچ حضور دا تھک مبارک ڈگے تے کڑوے کھوے مٹھے ہو جاندے. اے بزرگ لوگ بیٹھے رہنا پوچھو کدی کوڑے کھوہ مٹھے ہوئے نا بھائی؟ ٹنا موئی شکراں پا چھڑیے تے کھوہ مٹھے نہیں ہوندے. صحابی آیا روندا حضور دی بارگاہ چ یا رسول اللہ کھوہ کڈیا پیسے لگ گئے نے سارے, عرباں وچ پانی دی قلت اجے بھی قلت ہے تے سونیا پیسے سارے لگ گئے نے تے پانی نکلیا کوڑا. تے آقا میرا تے سارا کیتی کتری ضائع ہو گئی. میرے آقا علیہ السلام مسکرائے. صحابی سمجھ گیا جڑا سونا مسکرایا گل بن گئی. فرمایا سونیا کیوں مسکرائے ہو؟ آپ نے فرمایا صحابی گل سن, جتھے کھوہ کڈی مینوں لے چل. حضور اوتھے گئے نا تے سرکار نے تھوڑا جا لاب کڈ کے تے کر کھوہ وچ سٹیا.
حضور نے فرمایا ذرا ہن پانی کڈ کے ویکھو. صحابی کہندا مینوں کعبے دے رب دی قسم ہے ایڈا میٹھا تے میٹھا رہ گیا اودی خوشبو ہی نہیں سی جاندی. شان ہے تیرے نبی. آکھو ذرا سبحان اللہ, آکھو ذرا صدقے یا رسول اللہ. توجہ کرو جڑی میں گل سنان لگا. حضرت موسی بن عمیر جدوں حضور دی بارگاہ وچ آئے نا, پڑھ لیا کلمہ. ماں سی مشرکہ تے بڑی ڈاڈی متصف, حضور دے سخت خلاف. ماں نو پتہ لگ گیا میرے پتر نے کلمہ پڑھ لیا محمد عربی دا صلی اللہ علیہ وسلم. انہیں آخیا گل سن موسم. جی اما جی. انہیں آخیا لباس کنے دیتا ہے؟ آخیا اما تو دیتا ہے. اے ہیرے کنے لوائے نے؟ اما تو دیتے نے. اے جتی قیمتی کنے پوائی؟ اما تو دیتی ہے. انہیں آخیا گل سن, یا محمد دا دامن چھڑ دے تے یا پھر میرا لباس تے جتی ہر شے لا دے. تے آج تو بعد تو میرا نہیں تے میں تیری نہیں. ازمائش دے وچ وقت آ گیا. جیڑا بندہ شروع تو گجیا ہوئے چنگے تے سونے کپڑے پان, او دے تن دے کپڑے لوا لیے. ایمانداری نے دسو ادھر وڈی کوئی ازمائش ہے؟ چنگا کھان گجیا ہوئے انہوں پانی دے پیالے تے لے بھی ہے, بڑی وڈی ازمائش ہے نا. لیکن سونیاں نے سونیاں واسطے ازمائشاں بھی کٹیاں نے. رب کعبہ دی قسم ہے جس وقت حضرت موسی بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا کلمہ پڑھیا, نبی پاک دی مائیت وچ آئے, والضحیٰ دا مکھڑا ویکھیا, علم نشرہ دا سینہ ویکھیا, حامیم دے کنڈل ویکھے, اے مزمل دی کملی والا سونا تکیا. حضور دے ہو گئے. ماں نے کیا پتر گل ایک کیے, یا محمد نو رکھ تے منو چھڑ یا اونو چھڑ تے منو رکھ, ایک ہی فیصلہ سنا دے. حضرت موسی بن عمیر دی آ گئی جان شکنجے اندر, چوں ویلنے وچ گنا. بڑی وڈی ازمائش دا وقت آ گیا. حضرت موسی بن عمیر نے جس ویلے جناب اللہ غور کیتا, انج کر کے ہاتھ بن کے کیا اماں اے تنو چھڑ دیا تے گزارا ہوئے گا, پر محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا. سب کہہ لو محمد نو چھڑیاں اے گزارا, اے سونے نو چھڑیاں اے گزارا نہیں ہونا. اے ماں میں تنو چھڑ دیا گا, میں تیرا لباس اتار دینا, میں جاؤ حلال مال و متا چھڑ دینا, وہاں جتیاں لا چھڑیاں, قیمتی لباس لا چھڑیا. حضرت جناب اللہ موسی بن عمیر نے ٹاٹ لے کے اپنے جسم دا پردہ کجیا, تے جنہ جگہ تے لگے سڑنا ہی رہے اتھے کنڈے لائے. اساں کی روپ وٹائے یار تنو ملن لئی. گل تے سی نا ازمائش, اللہ ازمائش بھی لیندا ہے کہ میرے سونے دے قریب آوندا ہے پیا, میں ویکھاں تے صحیح طرح اینو ازماواں تے صحیح. ازمائش وچ تے پا نظر آ, جدوں پایا نا ازمائش وچ, حضرت موسی نے سب کچھ لا چھڑیا. ٹاٹ دا لباس تے جتھے ہیرے سن اوتھے کنڈے لائے. میرے آقا علیہ السلام سرکار صحابہ وچ بیٹھے تے موسی آ گئے. ایڈا سونا جوان ہوئے تے ٹاٹ دا لباس ہوئے, وہ نالے کرما لیو ہیرا ہیرا ہی ہوندا ہے پاویں گندگی دے ڈھیر تے پیا ہوئے. گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ہیرا جتھے بھی ہوئے ہیرا ہی ہوندا ہے, او پاویں گندگی دے ڈھیر تے بھی ہوئے ہیرا ہوندا ہے. ہوئے ہیرا, نا دا ہیرا نہیں کم دا ہیرا ہوئے. رب کعبہ دی قسم جس ویلے حضرت موسی بن عمیر نے اللہ اکبر کبیرہ ٹاٹ دا لباس اے چھاتی تے ہیریاں دی جگہ کنڈے لائے نے, نبی کریم علیہ السلام والائے نے. موسی نبی پاک دی نظر پئی, میرے آقا دیاں اکھاں وچوں چھم چھم کردے آنسو ڈگے.
نبی پاک علیہ السلام رون لگ پے. حضرت مصعب بن عمیر قریب آئے. نبی پاک نے اٹھ کے حضرت مصعب بن عمیر نو سینے نال لایا. فرمایا صحابہ ویکھو میرے مصعب وال. عرض کیتا آقا کیوں روندے پے ہو؟ میرے نبی نے فرمایا مصعب اج تینوں میرے لئی میرے دین لئی گھر چھڈنا پیا، وطن چھڈنا پیا، ماں چھڈنی پئی ہے. اے مصعب تیرے تزمائش دا وقت آ گیا. کتھے ہیریاں وچ کھیڈن والا اج ٹانڈ دے لباس وچ آ گیا. حضرت مصعب بن عمیر نے جڑی گل کیتی سنو نا لوگو، اس امت نوں میسج دیتا. میرے نبی دے غلام نے فرمایا ہو میرے نبی دے امتیو، او محمدی غلامی دے دعوے دارو، انہاں لباساں وچ عزت نہیں، انہاں ہیریاں وچ عزت نہیں، عزت محمدی غلامی وچ. اج اسی سمجھنے ہیں کپڑا سونا ہوئے عزت ہے، گڈی سونی ہوئے عزت ہے، بنگلہ تے کوٹھی سونا ہوئے عزت ہے. لیکن حضور دے غلام آندے نے عزت اے دے وچ نہیں، عزت مصطفیٰ دی غلامی وچ ہے. عزت اے دے وچ نہیں، عزت رسول اللہ دی غلامی وچ ہے. او دی مثال تواڈے سامنے، رنگ دا کالا بلال ابشا دا رہن والا تے وکدا وکاندا حضور دی بارگاہ چ آیا. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے یار عمر نے بلال کیا، بلال اللہ دے نبی نے فرمایا عمر اینو بلال نہ آکھیا کر، اینو سیدنا بلال آکھیا کر. یہ شانہ کتھوں ملیاں نے؟ حضور دی نسبت دا صدقہ. حضرت مصعب بن عمیر پوری زندگی آپ نے پھر تن تے کپڑا نہیں پایا. اور لطف دی بات سنو، اسلام غربت دے ان مراحل وچوں گزرے ہے، لیکن حضور دے غلاماں نے دین نو انج ٹھیس بھی نہیں آون دتی جیڑے دین نو اج اسی گلیاں وچ رولنے پے. جدو دل چاہیا داڑھی دا کنڈا کڈھا چھڈیا، جدو دا رکھ لئی. جدو دل چاہیا حضور دی شریعت دے مطابق زندگی گزاری، جدو چاہیا چھڑ دیتی. جدو چاہیا نماز پڑھ لی، جدو چاہیا چھڑ دیتی. اج اسی دین نو گلیاں وچ رول چھڈیا ہے. حضرت مصعب بن عمیر جنگ احد دے وچ اے دو صحابی او شہید ہوئے کہ غربت دی وجہ نال جنہاں نو تن تے کفن بھی نہیں سی پہنایا گیا. میں اپنے جواناں کے گزارش کرنا پہ ہاتھ جوڑ کے، اللہ تینوں شباب دیتا ہے، اللہ تانوں جوانیاں دیتیاں نے، ہمیشہ موجہ مانو. لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا اوے جوانی بھی او جوانی ہے جڑی محمدی غلامی وچ گزرے. مصعب بن عمیر نے گزاری نا تے جنگ احد وچ شہید ہوئے. دو صحابی سن، کیڑے کیڑے یاد کر لو. ایک مصعب بن عمیر، ایک حضرت امیر حمزہ نبی پاک دے چاچا جی، جنہاں دے سر دی کھوپڑی کڈ کے پانی پیتا گیا. عورت نے منت مننی سی، دین دے اندر اینی ازمائشاں دا وقت آیا ہے، مصیبتاں دا وقت آئی تے وقت ہی کوئی نہیں آئی تے اللہ دا کرم ہے ساڈے تے. دین دے صدقے ساڈے بچے پل دے نے پہ، دین دے صدقے جناب اللہ گڈیاں چل دیاں نے پیاں. یہ سب دین دیاں برکتاں نے. بولو تے صحیح. دین دی قدر تے انہاں لوکاں نو پوچھو جنہاں نے مصیبتاں ویکھیاں نے. اس وقت کفن پان نو کپڑا کوئی نہیں سی. حضرت امیر حمزہ دا بھی قد لمبا سی تے مصعب بن عمیر بھی 7 فٹا جوان سی تے سونا. ایک چادر سی جے سر تے دیندے سن تے گوڈے تے پیر ننگے ہو جاندے سن، تے جے تھلے دیندے سن تے سینہ تے چھاتی ننگا ہوندا سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دوواں جواناں نو ایک قبر وچ رکھ کے اُتے چادر دے دیو. یہ چادر بھی حضرت صفیہ حضور دی پھوپھی اور حضرت امیر حمزہ دی بہن لے کے آئیاں اپنے بھرا واسطے تے حضور نے اُتے دتی. فرمایا کہ انہاں دے قدماں مبارکاں تے گھاس سڑ کے تے انہاں دفنا دیو. دین غربت دے مراحل وچوں گزرے ہے، لیکن دین والیاں نے دین نو آنچ بھی نہیں آن دیتی جیڑے دین دے اج اسی مذاق اڑاندے پھرنے ہیں. گھر وچ کوئی بچہ نمازی ہو جائے نا اسی آنے او فلانا او دی گل نہ کرو تے مسیتل ہوئے او دی کیڑی گل ہے.
ہے جی شکر کر اللہ تینوں پتر وہ دیتا ہے جڑا 5 وقت دا نمازی ہے اوے اللہ دا شکر ادا کر جڑا مسیتے جان والا پتر اللہ نے دیتا ہے تینوں بات لمبی ہو جائے گی میں عرض کر رہا سا جان کیویں نکلدی ہے ذرا توجہ کرو او دا پریکٹیکل تواڈے سامنے ہے بابا جی فوت ہوئے نے اے انہاں دا پتر سامنے بیٹھے ہے انہاں نوں پوچھ لو جیڑی گل انہاں مینوں سنائی رات دے 1 بجے بابا جی نے پانی منگیا 2 بجے منگیا 3 بجے منگیا 4 بجے منگیا 5 بجے منگیا پتر پانی دیندا رہا پھر آخر تے انہاں گل کیتی انہاں کہا پترا مینوں اللہ نے ہر پاسیوں معافی دے چھڈی ہے تے مینوں جمعہ میرا ضائع نہ کریو اے انہاں دا پتر سامنے بیٹھے گل غلط ہوے تے انہاں مینوں سنائیے میں ہن حضور دی حدیث تے پڑھ لگا تاکہ گل سچی تائید ہوے اودی آقا علیہ السلام فرماندے نے جدوں کسے دی موت دا وقت آوندا نا تے سونی صورت وچ اسرائیل آوندا ہے آ کے پتہ کی آکھدے نے فرماندے نے اخرجی ایتھا النفس الطیبہ اے پاک روح نکلا اے پاک روح کانت فی جسد طیبہ صرف تو ہی پاک نہیں بلکہ جس جسم وچ رہنی ہو جسم بھی پاک ہے مسلمان اپنی پہچان تے کر مسلمان کنوں آندے نے مسلمان آندے ہی انہوں نے جدا جسم بھی پاک ہے تے روح بھی پاک ہے بنی اسرائیل دیا تاریخاں پڑھو 6 مہینے مردے رہندے سن جان نہیں سی نکلدی جسماں وچ کیڑے پی جاندے سن خدا دی قسمیں لوگ دفناندے نہیں سن گندگی دے ڈھیر تے سڑ چھڑدے سن ایڈے گندے لوگ ہو جاندے سن اج حضور دا غلام آئے بھی نہ کرے تے سی بھی نہ کرے ادھر جان بھی نکل جائے او یار ایڈا سارا کنڈا پیر چ لگیا میں ویکھیا بڑے بڑے پہلوان کڈدیاں ہائے نکل جاندی انہاں کیوں جی بڑے بڑے جواناں دی سی نکل جاندی ہے جان پوری نکل جائے تے بندہ ہے بھی نہ کرے اے تواڈے شباز پور دے علاقے دا واقعہ ہے اے پچھلے دناں چ گرمیاں وچ اے سردیاں وچ بابا جی جناب حکے نال حکے دی نڑی منہ چ پا کے تے رضائی وچ وڑ کے ستے سن تے ستے ہی سو گئے انہیں نہیں لے کہ حکے دی نڑی باہر نکل جائے نوجوانوں ذرا غور تے کرو اے صدقہ ساڈیاں انہاں پگڑیاں دے تے انہاں داڑیاں دا کمال نہیں اے صدقہ زہرا دے بابا دا اے نسبت مصطفیٰ کریم دی سنو میں حدیث پڑھ لگائے دیتے میرے آقا علیہ السلام دا ایام وصال ہے جس دن حضور دا وصال ہویا اللہ اکبر آپ دی بیٹی حضرت سیدہ طیبہ طاہرہ تیاں دی محبت کچھ وکری ہوندی ہے پیو والا باپ کڈا بھی ماڑا ہوئے تیاں نو بڑے ناز ہوندے ہیں اس لیے تے تیاں روندیاں نے اپنے بابل نو روندیاں نے او پنجابی دے شاعر انہیں ترجمہ کیتا ہے وے بابلا تیریاں جدائیاں سانو ماریا سب کہہ لو وے بابلا تیریاں جدائیاں سانو ماریا آج تو ملک مولوی جاٹے چودھری بڑیچ جو کچھ بھی رب کعبہ دی قسم ہے تیرے باپ دی انتک محنت اپنے باپ نو یاد کر کے ذرا پیار دے نال پڑھو نا کھیلو ذرا وے بابلا تیریاں جدائیاں سانو ماریا آپے ہون ڈگنا ہے آپے ہون اٹھنا ہے کسے نہیں کہنا اٹھ اکھیاں دے تاریا وے بابلا تیریاں جدائیاں سانو ماریا اپنے اپنے باپ دا ذکر کرو وے بابلا تیریاں جدائیاں سانو ماریا آج بھی اللہ دی قسم ہے اے عبد الرزاق تے ذوالفقار اپنیاں بہناں نال لکھاں محبتاں کرن لیکن آج بھی جدوں تھیاں دسویں تے آئیاں ہون گیاں ساڈیاں بہناں دیاں چیخاں ضرور نکلیاں ہون گیاں ایتھے کھلو کے ابا پیشانی چومدا سی
ایتھے کھلو کے ابا سینے نال لاندا سی اوے دعا کرو اللہ کسے دھی دا باپ نہ مر جائے میرے آقا علیہ السلام دا یام وصال ہے دل تے ہاتھ رکھ کے سنو نگل حضرت سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ اکملہ کاملہ راکھیہ ساجدہ حضرت فاطمہ تو زہرا اپنے ابو دیاں پنڈلیاں دباندیاں پیاں نے ادھر بوئے تے دستک ہوئی ہے حضرت فاطمہ فرماندیاں نے میں اٹھیاں بوئے تے پہنچیاں میں کہ اماں نان تک کونے باروں جواب نہیں ملیا حضرت سیدہ دل نے سافر بادیاں نے میں واپس آئیاں اپنے ابو دیاں پنڈلیاں دبانی پئیاں مینوں پتہ سی میرے بابل نے اج چھڈ کے ٹر جانا میں اج جگ دے حبیب نے تے جگ دے طبیب نے چھڈ کے ٹر جانا میں حضرت سیدہ کہندیاں نے دوجی واری دستک کوئی پھر پوچھیا جواب نہیں ملیا تیجی واری دستک کوئی پھر جواب نہیں ملیا جدوں میں واپس پلٹنیا میرے نبی نے نبوت دی اکھ کھولیے نبی پاک نے فرمایا بیٹی کدی جاندیاں ہو کدی آؤندیاں ہو کی گل ہے سیدہ فاطمہ دی اکھاں چ ہنجو نکل گئے ہاتھ بن کے گیا میرے ابا جی بوئے تے کوئی دستک دیندا ہے لیکن اپنا آپ نہیں دسدا اج منگدا کچھ نہیں پتہ نہیں کہو جیا فقیر آ گیا ہے کہو جیا سائل آ گیا ہے بوا بھی کھڑکاندا وے منگدا کچھ نہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ سی تھیاں دے مزاج بڑے نرم ہوندے نے اے تھیاں تھوڑے دل دیاں مالک ہوندیاں نے میرے نبی نے دل تے ہاتھ رکھے ہوئے فرمایا سیدہ میں تینوں دساں بوئے تے کون آیا وے عرض کیتی ابا جی دسو نا فرمایا آج تیرے بوئے تے او آیا وے جیڑا ماواں دی گوتاں نو خالی کر کے ٹر جاندا وے جیڑا یاراں نو یاراں کولوں جدا کر دیندا ہے او جیڑا بچیاں کولوں باپ لے کے ٹر جاندا ہے بڈھے باپ کولوں جوان پتر لے جاندا وے باپ تڑپدا رہ جاندا وے اے یاراں کولوں یار لے کے چلا جاندا وے عرض کیتی ابا جی کون ہے فرمایا دا نا اسرائیل اج اندر آن دی اجازت پیا منگدا ہے عرض کیتی ابا جی اسرائیل کیوں آیا وے فرمایا بیٹا سینے نال لا لیا فرمایا سیدہ ہر چیز نے ایک دن فنا ہونا وے جو دنیا وچ آیا وے انہیں جانا وے فرمایا اج بیٹی تیرا باپ دنیا تو جا رہا وے جدوں سیدہ نے گل سنی ہنجو نکل گئے چیخاں نکل گیا ہاتھ بان کے عرض کیتی ابا جی میں چھوٹی جئی ساں تے میری اماں خدیجہ دا وصال ہو گیا سی تسی راتی اٹھ اٹھ کے لوریاں دیندے سو تسا مینوں اماں دی محبت بھی دیتی ہے ابے دی محبت بھی دیتی ہے اج تسی بھی ٹر گئے تے فاطمہ ابو کنوں آکھے گی ابا جی تسی بھی ٹر گئے اج باپ کہہ کے کنوں پکاراں گی ابو کہہ کے کنوں پکاراں گی میرے نبی نے سینے نال لایا وے فرمایا بیٹی میں تینوں جاندیاں بشارت دین لگاواں قیامت دا دن ہوئے گا اوتھے آدم دیاں بیٹیاں بھی ہون گیاں شیس دیاں دھیاں بھی ہون گیاں نو دیاں دھیاں بھی ہون گیاں زکریا تے یحییٰ دیاں دھیاں ہون گیاں موسیٰ تے عیسیٰ دیاں بیٹیاں ہون گیاں 1,24,000 نبیاں دیاں بیٹیاں پر بیٹی سونا سرداری دی کرسی تے میری بیٹی فاطمہ نو بٹھایا جائے گا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نے بیٹی نو بشارت دیتی ہے ہن اگلی گل سنو جڑی سنانا چاہنا اج تو تے میں تڑپاں بھی نہ تے جان نکل جائے اے ساڈیاں عبادتاں تے اعمال تا کمال نہیں میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ حضرت اسرائیل آندے نے
آپ نے فرمایا اسرائیل جی میرا سونا، عرض کی تھی حضور کی حکم ہے؟ میرے رب نے فرمایا وے حبیب چاہے تے دنیا تے روے چاہے تے میرے کو لاوے، میں حبیب نو حبیب دی رضا تے چھڑیا وے، ایس لئی سونا حکم کرو میں واپس چلا جا۔ فرمایا نہیں نہیں منو میرے رب نے بلایا وے، میں اللہ والے جا رہا ہوں۔ فرمایا اسرائیل ایک گل تے دس، جدوں کسے دی جان کڈنا ہے، جدوں کسے دی روح قبض کرنا ہے، تھوڑی تو تھوڑی تکلیف دے، کنی تکلیف دینا وے؟ توجہ ہے نا، تھوڑی تو تھوڑی تکلیف دے کنی دینا ہے؟ حضرت اسرائیل عرض کیتی سونیا پہلی تے گل تکلیف او جاندا جنوں ہوندی ہے۔ میں ویکھیا نا بڑے بڑے جنے دند نوں درد ہوے راتی روندے نے، اوے چلیا رونا ایڈا جنا ہو کے ہوندا ابا جی تانوں ہوے تے تانوں پتہ لگے۔ اے کان وچ درد ہے ڈاڈیاں درداں تے تکلیف تے اوہی سمجھدا جنوں ہوندی ہے۔ حضرت اسرائیل نے نزول رسول اللہ دی بارگاہ چ انج کر کے ہاتھ بننے عرض کیتی سونا ایک مثال پیا دینا وا۔ فرمایا کی مثال ہے؟ عرض کیتی سونا مڑے دی بچڑی اتے کچی مل مل دا کپڑا پانی وچ پیو کے پایا جائے، ایک پاسیوں پکڑ کے کھچیا جائے، جویں او ریزہ ریزہ ہو جاندا وے۔ او نوجوانوں ساری ساری رات انٹرنیٹ تے بیٹھ کے بے حیائی تکن والے ہو، اپنے ماپیاں دے بے ادبی کرن والے ہو، میں ہاتھ بن کے پیارز کرنا اللہ دا واسطہ جے وقت میرے تے بھی آنا تے تواڈے تے بھی آنا وے، اس وقت تو پہلا اس وقت دی تیاری کر لو جدوں میں کھچنا وا۔ آپ فرماتے نے ملے دی پچڑی اتے کچی مل مل دا کپڑا پانی وچ پیو کے پایا جائے، ایک پاسیوں پکڑ کے کھچیا جائے، اور جی میں ریزہ ریزہ ہو جاندہ وے، میں جدوں کسے دی روح کڈنا او دا جسم ریزہ ریزہ ہو جاندہ۔ میرے آقا علیہ السلام نے سنیا، تسی تے نبی دا نام سن کے صلی اللہ علیہ وسلم بھی نہیں آکھ دے، پر سنو نبی نو تواڈے نال کنا پیار ہے۔ میرے نبی دی اکھاں وچوں چھم چھم کردے ہنسو ڈگ پے۔ فرمایا اسرائیل اج میرے نال ایک وعدہ کر، عرض کیتی جگ نالوں سونیا کی؟ فرمایا اج میں محمد دے وصال دا دن ہے، جتنا تیرا جی چاہے مینوں تکلیف دے، پر وعدہ کر میرے امتی نو تکلیف نہیں دینی۔ اج تو تڑپے بھی نہ، تو پھڑکے بھی نہ، او تیری جان نکل جائے، اے تیرے نمازاں دا کمال نہیں، اے تے مصطفیٰ دی دعا دا کمال ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جنہ تیرے دل چاہتا ہے منو تکلیف دے، پھر میرے امتی نو تکلیف نہیں دینی۔ آنکھوں نظرہ صدقے یا رسول اللہ، آنکھوں نظرہ صدقے یا رسول اللہ، پیار نال کہہ لو کرم کی ایک نظر ہم پر خدا یا رسول اللہ۔ اے وقت میرے تے بھی آنا تواڈے تے آنا، نزا دا وقت ہوے، سونے دی نظر سولی ہوے۔ آؤ ذرا تصور دی دنیا وچ مدینے دیاں گلیاں چوں نکل کے گنبد خضرا وال چلیے اور حضور دی بارگاہ وچ عرض کرو کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ، میں تمہارا میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ، سب کہہ لو میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ۔
ادھر جان نکل دی ہوئے پئی سونے دی نظر سولی ہوئے تے پھر ستے ہی خیرہ مرنا ایک دن آخر موت دا جام پینا ہے جیڑا جام بابا جی نے پیتا ایسا میں پینا ہے یہ کدی نہ سوچیا کرو جے میں جوان ہاں موت نہیں ویک دی جوان اے تو آڑے سامنے کتنے سونے جوان گئے نے اجے افصاف دا پتر میری اکھاں کو نہیں جاندا ایڈا سونا جوان ایڈا تابع دار پتر جتھے ملنا موٹر سائیکل تو لے کے ہاتھ چومنے استاد جی سناؤ کی حال ہے آخر موت دی لپیٹ وچ آ گیا آخر موت دی لپیٹ وچ ایک دن اساں وی دنیا تو جانا ہے سب جھوٹیاں محبتاں نے سچیاں محبتاں کملی والے دیاں سب جھوٹیاں محبتاں اس واسطے حضرات چونکہ افطاری دا وقت قریب ہو گیا ہے آؤ آج مل کے وعدہ کرو ماہ رمضان دی آخری کڑیاں آج دی رات 29ویں رات ہے حضور نے فرمایا ہو سکتا ہے یہی لیلۃ القدر دی رات ہوئے سرکار نے فرمایا ہر ماہ رمضان دی ہر تاک رات وچ لیلۃ القدر نو تلاش کرو لیاؤ لنگر شریف لیاؤ دعا منگی ہر لیلۃ القدر دی رات تاک راتاں وچ آج 29ویں رات ہے ہو سکتا ہے آج دی رات ہوئے حضرت مولا علی کو روایت کیتی آپ نے فرمایا 29ویں رات ہے ہو سکتا ہے آج دی رات ہی ہوئے ایڈی برکت والی رات ہے ایک حدیث سن لو لنگر دے ہوں تک پھر دعا کرنے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا بندہ جدو لیلۃ القدر دی رات نو مسجد بیٹھے ہوندا ہے نا کچھ بھی نہیں کردا ہوندا صرف ایں ٹول آ کے نا جویں ساڈے بندے دی عادت ہوندی ہے جی ٹول آ کے بیٹھے مسجد اللہ تعالی رحمت دے فرشتے بھیجدا ہے فرماندا ہے جاؤ مسجداں دا وزٹ کرو مسجداں ول جاؤ چھوٹے صاحب آ جاؤ مسجداں ول جاؤ جس لئے بندہ جاندا ہے نا فرشتے آندے نے وہ کہندے نے یا اللہ کوئی او ٹول آ کے بیٹھے کوئی او ٹول آ کے بیٹھے کوئی او ادھر بیٹھے نے چودھری صاحب کو ادھر بیٹھے نے اللہ فرماندا ہے فرشتیو اے جڑے کچھ بھی نہیں نہ کردے تے ٹول آ کے بیٹھے نے انہاں نو سلام کرو اس رات نو جاگن والے دی شان سنو انہاں نو سلام کرو یا اللہ اسی سلام کریے اسی فرشتے اے بندے اے گناہ کرن ساڈا ذکر تیرا ذکر ہی ساڈی غذا ہے ہر ویلے تینوں یاد کر دے اللہ فرماندا ہے میں جے کہنا انہاں نو تسی سلام کرو فرشتے سلام کر دے عرض کر دے مولا کو جو بھی ہے نے جڑے تسبیح بیان پہ کر دینے سبحان اللہ پہ پڑھ دینے الحمدللہ پہ پڑھ دینے قرآن پاک دی تلاوت پہ کر دینے اللہ فرماندا ہے جبریل تو نوریاں دا سردار ہے جڑے کچھ پڑھ دینے انہاں تو سلام کر کیا شان ہے حضور دی امت